السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاڈا عمیر بھائی، میرا یوٹیوب تے چینل عمیر سیال ہے۔ چند دوہڑیاں دی حاضری ہے۔ اگر تہانوں میری ویڈیو پسند آوے تو بیل، لائک، سبسکرائب ضرور کرنا ہے تاکہ آون والی ویڈیوز تہانوں مل سکے۔ اللہ پاک نوں لاج غریباں دی، او وقت بڑا نزدیک ہے، جداں ٹپنا پونا ہے پل اس توں جیہڑی وال توں ڈھیر بریک ہے۔ تے اللہ پاک دا پاک کلام دسیندا ہے، گل دانش پتھر تے لیک ہے، کسے قیمت بخشش نہ ملسی، کردار نہ ہوسن ٹھیک ہے۔ تے مک مک گئے کھڑک جماونے دے، چرخے دی گھوک کھڑی گئی۔ ونجلی دے مٹھڑے سُر نہیں رہے، عاشق دی ہوک کھڑی گئی۔ تے نہیں ساون ہی اگلے ساون رہے، کوئل دی کوک کھڑی گئی۔ جنہاں لا کے دانش توڑ نبھائی، کدے او مخلوق کھڑی گئی۔ تے جگ منڈی ای دھوکے بازی دی، کسے پاسیوں سچ نہیں لبھدا۔ جیہڑا بھان تے بکھدا ای دینہہ راتی، او کھڑیا مچ نہیں لبھدا۔ تے کوئی سجن وی دانش اس دور اچ، جیہڑا جاوے پچ نہیں لبھدا۔ توں سونا اصل ڈھونڈیندا رہو، اتھوں اصلی کچ نہیں لبھدا۔ تے ہیرے لبھدن سنیا لہراں چوں، کسے لہر چوں کوئی نہیں لدھا۔ سجناں دے گھان پہاڑاں چوں، کھٹی نہر چوں کوئی نہیں لدھا۔ تے جتھے جتھے وی دانش ڈیرے لائے، اسے تھار چوں کوئی نہیں لدھا۔ او ہک توں نہیں، تیریاں لگدیاں دے بھرے شہر چوں کوئی نہیں لدھا۔ تے گلاں ماکھی توں ہی مٹھیاں کر کر کے اعتبار جمائی رکھیا نیں۔ او مینوں دانش پیار تے عرشاں دے کوڑے خواب وکھائی رکھیا نیں۔ تے جداں میں ہر پاسوں نکل گیوں، او میرے شغل بنائی رکھیا نیں۔ او میرے جیہڑے جیہڑے اصل مخالف ہن، اوہے نال رلائی رکھیا نیں۔ تے تائیں منہ پریشان ہے ہوٹھاں دا، او ہاسا ہی ویچ کے کھا گئے۔ میرے خلق خلوص تے گاہنیاں دا ماسا ماسا ہی ویچ کے کھا گئے۔ تے کائی واہ نہیں دانش نکلن دی، ہر پاسا ہی ویچ کے کھا گئے۔ ہر پاسا ہی ویچ کے کھا گئے۔ او چلو پنیاں ویچ کے کھا ویندے، میرا کاسا ہی ویچ کے کھا گئے۔